میرے سجنو، بیلیو تے بزرگو، میں ہاں لوک داستان لکھاری شاعر نذیر سلطانی تے تسیں ویکھ رہے او جی ایس سٹوڈیو۔ میرے سجنو، ساڈی اج دی داستان دا ناں اے طوائف تمنچہ جان۔ اس داستان دی فرمائش کردے نیں کینیڈا توں حاجی اعظم بیگ، سمندری توں الیاس کمبوہ، شورکوٹ توں شعیب اختر سدل، چک نمبر 199 جی بی ٹوبہ ٹیک سنگھ توں رانا منیر احمد، گجرات توں خرم شہزاد، اسلام آباد توں ڈاکٹر ابن اشتیاق زبیری، چک نمبر 361 جی بی گوجرہ توں محمد علی جٹ، راوی ریان توں طارق علی مغل، رسولپور جٹاں توں میر احمد جٹ، پنڈ دادن خان توں محمد اصغر، فیصل آباد توں ریاض احمد رحمانی، وہاڑی توں چوہدری فیاض احمد راجپوت، کدر شریف منڈی بہاؤالدین توں ملک شعیب انجم، 83 پلی پنڈ دواکھڑی ٹوبہ ٹیک سنگھ توں بابا منیر احمد شیخ، چک نمبر 327 مروٹ توں بابا امیر علی، جدہ سعودی عرب توں اللہ رکھا، چڑھدے پنجاب توں ہرپریت گل، پنتو کمبوج، جلال آباد توں ہرپال کمبوج، لدھیانے توں باغ سنگھ، امرتسر توں سوندر سنگھ، رجندر سنگھ چہارتا، جلال آباد توں ہرپال کمبوج، پریم سنگھ، ہریانہ توں ہرجیت سنگھ، موتا سنگھ سرائے پنجابی ستھ یو کے، کلوندر سنگھ سرائے، بھین بلجندر کور، کرشن لال دھنجو آڑھتی فاضلکا۔ تے میرے سجنو، ہن آؤنے آں اسیں اپنی اج دی داستان ولے۔ میرے سجنو، طوائف تمنچہ جان دا اصل ناں گلزار بیگم سی۔ ایہہ سن 1918 نوں لاہور دی ہیرا منڈی وچ سردار بیگم گھر پیدا ہوئی۔ جدوں گلزار بیگم 9 سال دی ہوئی تے ایہنوں باقاعدہ موسیقی دی تعلیم واسطے استاد فدا حسین کولوں گنڈھا بنھوایا۔ اوس ویلے ہیرا منڈی وچ گائیکی نوں اول درجہ حاصل سی تے ڈانس ناچ نوں دوجا درجہ حاصل سی۔ استاد فدا حسین دی سرپرستی وچ گلزار بیگم نوں پہلوں موسیقی دیاں بنیادی گلاں سکھائیاں گئیاں۔ اوس توں بعد لوکاں وچ بہن اٹھن تے گانا پیش کرن دے سخت آداب سکھائے گئے۔ جدوں اوہنے ایہہ سب کجھ سکھ لیا تے فیر 1935 نوں گلزار بیگم نے تمنچہ جان دے ناں نال اپنا پہلا فن پیش کیتا۔ ایہدے خاندان نوں شہر دے وڈے وڈے امیر تے سیٹھ لوکاں دی سرپرستی حاصل سی۔ ایسے کر کے ایہہ خاندان بہت امیر سی تے ایہناں دی امرا وچ بڑی پہچان سی۔ اس توں اگے دی داستان تہانوں گا کے سنا رہے نیں لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے، ریکارڈ کردے نیں لالا جی تے لکھدے نیں شاعر نذیر سلطانی۔ ہیرا منڈی لاہور چ جمی یارو، جیہدا ناں تمنچہ جان یارو۔ اس ناں دے نال مشہور ہوئی، اس ناں نے دتی پہچان یارو۔ ادب سکھیا اوہنے کنجراں دا، گانا سکھ کے فیر اوہ گان لگی۔ کئی ہوئے فدا اوہدی آواز اتے، اوہ تاں اپنے فین بنان لگی۔ اوہدا سُر کلام آواز نالے وچ لوکاں دے جدوں پچھان ہو گئی۔ پہلا ناں اوہدا گلزار بیگم، چھڈ ایہہ تمنچہ جان ہو گئی۔ پہلوں دو سن گلزار بیگم، ناں اس توں وکھرا رکھیا جی۔ انج پیدا نہیں ہونا ناں میرا، جدوں اوہناں نوں ایہنے تکیا جی۔ جدوں وڈیاں سنگراں ہون اگے، ہون اگے، ہائے ہون اگے، فیر جگہ نہیں سوکھی بنائی جاندی۔ جدوں سُراں دے نال بھریاں، فیر کوئی نہیں آواز سنائی جاندی۔ اوہ تاں کرے ریاض جی گا گانا، ہوئے چرچے وچ بازار اوہدے۔ فیر وڈے امیر جدوں آؤن لگے، لگے گانے نوں چن فیر چار اوہدے۔ سونے چاندی دے سکے لٹان آ کے، لٹان آ کے، اے لٹان آ کے، جیہدی وڈی جیہی گٹھڑی بن جاندی۔ دیندے خوب انعام جی اوس تائیں، بھری جیب سب دی جھن جاندی۔ اوہنے جتیا دل جی لاہوریاں دا، غلام حیدر نے اوہنوں مشہور کیتا۔ غلام حیدر نے گانے دی دتی دعوت، جیہنوں اوس نے یارو منظور کیتا۔ جگا جمیا ملن ودھائیاں جی، جیہڑے جگ دے وچ مشہور ہویا۔ ہر سنن والا جی واز اوہدی، گانا سن کے بڑا مسرور ہویا۔ لنگھ آ جا توں پتن چناں دا یار، بڑا ایہہ وی سی یارو مشہور گانا۔ بڑا کیتا پسند ایہنوں لوکاں نے، ہویا دلاں دے وچ منظور گانا۔ میرے سجنو، تمنچہ جان دی ماں دا ناں سردار بیگم سی، جیہڑی کہ اوس ویلے دی ہیرا منڈی دی خوبصورت تے مشہور طوائف سی۔ گلزار بیگم، جیہنوں تمنچہ جان کہیا گیا، جدوں پیدا ہوئی، اوس ویلے کوٹھا سردار بیگم دے نال نال سارے کوٹھیاں تے جشن منایا گیا، بلکہ گلی کوچے عید وانگوں سجائے گئے۔ جدوں گلزار بیگم جوان ہو گئی تے اوہ حسن دی اک تصویر بن گئی۔ اوہ ہمیشہ اپنے لک نال تمنچہ یعنی پستول بنھ کے نچدی گاؤندی سی۔ اس توں اگے تہانوں گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے۔ اک واری کوٹھے تے ڈاکو آیا، ڈاکو آیا، ہائے ڈاکو آیا، جیہدا نام مشہور جہان اندر۔ رنگ باز وی عام دے ہور اوتھے، مشہور ڈاکو تے ناں سکندر۔ اس ڈاکو نے ویکھیا ناچ گانا، لا کے پسٹل لک نال بنھ دتی۔ اگانہہ ودھ کے کوئی نہ ہتھ لاوے، ایسے کر کے اس نے گن دتی۔ بنی فلم گل بکولی یارو، کولی یارو، ہے بکولی یارو، جیہدے گانے تمنچہ جان گائے۔ خاندان بنی فلم جدوں یارو، بنے ایہدی اودوں پچھان گانے۔ وی میں جاندی جگیا توں مر جانا، وی میں اک دی تھاں تے دو جمدی۔ لوکی سن گانا جی جگے والا، دنیا جگے دے خوف توں رہی کمبدی۔ جدوں ہند تے پاک دی ونڈ ہوئی، ونڈ ہوئی، ہائے ونڈ ہوئی، کئی پرستار جی گئے انڈیا۔ اس دن توں ناچ گانا بند ہویا، کدی متھے تے لائی نہیں اس بندیا۔ میول صاحب جی ماڈل ٹاؤن آیا، آ ملیا تمنچہ جان تائیں۔ جیہڑی حسن دی کلی اج مرجھائی، جیہڑی بھل گئی اپنی پہچان تائیں۔ ویلے حسن جوانی دے یاد کردی، ہنجو اکھیاں چوں فیر وگان لگی۔ اوہ بھلے وسرے گیت جیہڑے میول صاحب دے سامنے گان لگی۔ سن 1990 وچ او بڈھی ماڈل ٹاؤن او زندگی گزاردی سی۔ اوہ ویلے کتھے گئے حسن والے، اوہناں گیتاں دے وچ پکاردی سی۔ کسے دسیا نہیں کدوں اوہ موئی، اوہ موئی، ہائے اوہ موئی، کیہڑے حال چ کیتا انتقال یارو۔ اک دھی سی اوہدی بڑی پڑھی لکھی، سانوں پتہ نہیں ہور کنے بال یارو۔ اج مٹی دے وچ ہویا دفن سارا، اوہدا حسن جمال اوہدے نال یارو۔ نہیں مردے فنکار اوہ جیوندے نیں، اوہ جیوندے نیں کئی سال یارو۔ اوہدی آواز باغ دے کویل وانگوں، اوہ تاں اج وی کنیں رس گھولدی اے۔ اوہدا جسم خاکی نہیں جگ اتے، اوہ تے گیتاں دے وچ پئی بولدی اے۔ سب چھڈ جانا اے جہان یارو، جند ہر کسے دی پئی ڈولدی اے۔ دیندی حسن جوانی زندگی اے، فیر وچ بڑھاپے رولدی اے۔ ایتھے جگے تے کئی دلے بھٹی جمے، بھٹی جمے، ہائے بھٹی جمے، جیہڑے گیتاں دے وچ اوہ گا چلی۔ فیر وس نی چلدا کسے دا وی، جدوں موت دی سجنو ہوا چلی۔ اوہدے بعدوں بڑے فنکار آئے، رہے اوہ وی نہ جگ جہان تے جی۔ نصرت فتح علی تے نور جہاں، اوہ وی قائم نہ رہے پچھان تے جی۔ کدی کوٹھے سی وسدے ہیرا منڈی، اج سارے جی اوہ تاں ویران ہوئے۔ جیہڑے چن دی لو تے چمکدے، اج مدم اوہناں دے نشان ہوئے۔ جتھے جسم کرن فروش کڑیاں، جیہڑے اوہناں دے پچھے بدنام ہوئے۔ کدی ناچ گانا سی مشہور اوتھے، اج بدکاری توں ویران ہوئے۔ میرے سجنو، کئی فلماں وچ اپنی آواز دا جادو جگان والی بلبل اج مٹی تھلے خاموش ہو گئی اے۔ سیانے کہندے نیں، فنکار مر جاندا اے پر فن نہیں مردا۔ میرے سجنو، تمانچہ جان نے ریڈیو تے وی گایا تے فلماں وچ وی گایا۔ اس توں اگے تہانوں گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے۔ اج باغ دی بلبل چپ ہوئی، چپ ہوئی، ہائے چپ ہوئی، جیہڑی آواز دا جادو جگان والی۔ اوہدی آواز وی اج تائیں ہے باقی، جیہڑی فلماں دے وچ گانے گان والی۔ بڑا ناں سی اوہدا جگ اندر، اوتھے ریڈیو تے گانے گان والی۔ آؤندے کوٹھے تے اوہدے عاشق لکھاں، اوتھے حسن دا جلوہ وکھاندی سی۔ سن ہیرا منڈی وچ لال پریاں، پر وکھری اس دی ادا یارو۔ اکھاں موٹیاں ہرنی کٹار وانگوں، حسن دتا سی اس نوں خدا یارو۔ اوہ گلاک تے پسٹل بنھ رکھے، لگے سب دے نالوں جدا یارو۔ جیہڑے ویکھدے حسن تے ناچ گانا، ہو جاندے سی اس تے فدا یارو۔ دولت وسدی اس تے مینہ وانگوں، مینہ وانگوں، ہائے مینہ وانگوں، سونے چاندی دے سکے ہزار یارو۔ اوہدے حسن دے نال سی وسدا جی، ہیرا منڈی دا حسن بازار یارو۔ اوہدے نین سی جام دے بھرے ہوئے، اوہناں وچ سی وسدا خمار یارو۔ ہر دل سی دھڑکدا ویکھ اوہنوں، اوہ سب دی سی دلدار یارو۔ منشا جان سی سب دی جان اوتھے، ویل کوکدی سی وچ باغ یارو۔ اوہدے سُر سریلے بلبل دے، اوہدے خوش سی نغمے راگ یارو۔ اوہدے کوٹھے تے سیٹھ بدمعاش آؤندے، اوہ تاں سب دے دل پرچاوندی سی۔ سارے آکھدے ویکھ اوہنوں ماشاءاللہ، جدوں ہار شنگار کر آمدی سی۔ سارے آکھدے ویکھ اوہنوں ماشاءاللہ، جدوں ہار شنگار کر آمدی سی۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، جیویں اسیں دسیا پئی فنکار تے مر جاندا اے پر فن نہیں مردا۔ تمنچہ جان اج وی لوکاں دے دلاں وچ اونج ای زندہ اے۔ اوہدی آواز اج وی اونج ای کناں وچ رس گھولدی اے۔ اوہدے گائے گیت جگ تے مشہور ہوئے، جنہاں نوں لوکاں نے بہت پسند کیتا۔ میرے سجنو، ایہہ سی گلزار بیگم عرف تمنچہ جان دی داستان۔ تہانوں کیویں دی لگی، اپنے کمنٹس وچ ضرور دسنا۔ تے ایہدے نال ای جی ایس سٹوڈیو ولوں شاعر نذیر سلطانی، ریکارڈسٹ لالا جی تے لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے نوں اجازت دیو۔ اسیں فیر کسے نویں داستان نال دوبارہ حاضر ہوواں گے۔ اودوں تک رب راکھا، رب راکھا، رب راکھا۔